كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. اطاعت کرو اللہ اور اللہ دے سونے رسول علیہ الصلاۃ والسلام دی، تاکہ تواڈے تے رحمت دی برخا نازل کیتی جائے. او کما قال النبی صلی اللہ علیہ وسلم صلو کما رأیتمونی اصلی. ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے. پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے.
پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے، اپنے کیے کی آپ سزا جلد پاؤ گے، اپنے کیے کی آپ سزا جلد پاؤ گے، سیدھے بے نماز جہنم میں جاؤ گے، جب محشر کے روز تخت پہ بیٹھے گا کبریا، کیا کرو گے تم اس وقت آئے گی حیا، شرم و حیا سے اس وقت سر کو جھکاؤ گے، جنت کیا ملے گی جہنم میں جاؤ گے، توبہ کرو خدا را، توبہ کرو خدا را، توبہ کرو خدا را، نمازیں پڑھا کرو، شرک و بدعت جھوٹ سے ہر دم بچا کرو، مسجد خدا کا گھر ہے، مسجد خدا کا گھر ہے، عبادت کام ہے، دنیا کا کام کرنا تو مطلق حرام ہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑائی اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، صاحبو بزرگو عزیز ساتھیو، پردہ نشین میری اسلامی روحانی ماں اور بہنوں، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر نماز دی صف بندی دے حوالے دے نال چند ایک گزارشات تساں احباب دے گوش گزار کیتیاں سن کہ نماز اس بندے دی جڑا صف بندی کردا ہے، پیر دے نال پیر، کندھے دے نال کندھا، اڈی دے نال اڈی تے گردن دے برابر گردن رکھدا ہے، اصل دے اندر وہی بندہ نماز دا حق ادا کردا ہے۔ اور نیت دے مسئلے دے حوالے نال بھی گفتگو ہوئی سی کہ نیت زبان تو کرنا ثابت نہیں، نیت دل دے ارادے دا نام ہے۔ بندہ کروں اے ارادہ لے کے نکلدا ہے کہ میں جمعہ پڑھن چلے ہاں، کسے نو دسن دی، زبان تو بولن دی ضرورت کوئی نہیں، نیت دل دے ارادے دا نام ہے، زبان دے نال بول کے نیت کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام اور آپ دے صحابہ تو ثابت نہیں۔ اور آج انشاءاللہ الرحمن میں کوشش کراں گا کہ اس مختصر وقت دے اندر مکمل نماز جو سونے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پڑھی اور اپنے صحابہ نو سکھلائی اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے ساڑھے تک پہنچائی، انشاءاللہ الرحمن میں او تساں احباب دے سامنے بیان کرنی چاہنا۔ ویسے تے اگر نماز دا پورا طریقہ بیان کرنا ہوئے 2-3 خطبات جمعہ درکار نے، ایک جمعے دے اندر رفع الیدین دا مسئلہ بیان کیتا جائے، دوسرے جمعے دے اندر فاتحہ خلف الامام والا مسئلہ بیان کیتا جائے، تیسرے جمعے دے اندر رکوع سجود تشہد دا بیان کیتا جائے، لیکن اللہ تعالیٰ دی توفیق خاص دے نال میں چند اہم دلائل تساں احباب واسطے جمع کر کے لے کے آیا، اور انشاءاللہ الرحمن اس مختصر وقت دے اندر نماز دا مکمل طریقہ تساں احباب دے سامنے بیان کیتا جائے گا، جس طرح پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے صلو کما رأیتمونی اصلی، نماز اس طرح پڑھو جس طرح مینوں پڑھدیاں ویکھے ہے، اسی بھی اس طرح ہی نماز پڑھنی ہے۔
جس طرح سانو امام بخاری رحمت اللہ علیہ نے حدیث بیان کر کے دسی، جس طرح صحیح مسلم، ترمذی، ابو داؤد، ابن ماجہ، صحاح ستہ دیاں کتاباں دے اندر نبی پاک دی نماز دا نقشہ بیان کیتا گیا ہے، انشاءاللہ الرحمن وہی نقشہ تسا حباب دے سامنے بیان کرنا چاہنا۔ حضرات، نماز دی ابتدا، نماز شروع کتوں ہوندی ہے؟ اللہ اکبر، تکبیر تو نماز دا آغاز کیتا جاندہ، ابتدا کیتی جاندی ہے اللہ اکبر، اور اپنے ہتھاں نو اٹھایا جاندہ ہے۔ کوئی اہل حدیث ہے، کوئی اہل سنت ہے، کوئی بریلوی، دیوبندی، شیعہ ہے، ساریاں دا اتفاق ہے کہ نماز شروع کرن تو پہلے اپنے ہتھاں نو اٹھانا ہے، اور سارے ہی اٹھاندے نے۔ اختلاف اگے جا کے کہ رکوع جان لگیا بھی ہاتھ اٹھانے نے کہ نہیں، رکوع تو اٹھ کے بھی ہاتھ اٹھانے نے کہ نہیں، دو رکعتاں پڑھ کے جدوں تیسری واز سے کھڑے ہونا ہے کیا ادوں بھی ہاتھ اٹھانے نے کہ نہیں؟ یہ اندر اختلاف ہے تمام جماعتاں دے اندر۔ حضرات، اج میں ایتھے اختلاف نو ختم کرنا چاہنا، سونے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان تواڈے سامنے بیان کرنا چاہنا، اگوں عمل کرنا تواڈا کام ہے، میرا کم بیان کرنا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے دربار دی اندر میں بری ہواں گا، اللہ تیرے بندیاں نو میں تیرے سونے نبی دی نماز دا طریقہ دس دیتا سی، اگے انہاں دی مرضی سی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے طریقے دے نماز پڑھن، حنفی نماز پڑھن، وہابی نماز پڑھن، یا پھر اہل سنت نماز پڑھن، یا پھر محمدی نماز جو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے پڑھی۔ انشاءاللہ الرحمن نماز محمدی تو آڑے سامنے بیان کرنی چاہنا۔ تکبیر تو نماز دا آغاز ہوندا ہے، اللہ اکبر تو کتھے لکھے ہے؟ آؤ ذرا سونے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان سنو۔ صحیح البخاری، مسند بخاری دی کتاب، جس بخاری دی کتاب تے ساریاں دا ایمان اور یقین ہے کہ قرآن پاک تو بعد اگر دنیا جہان دے اندر کوئی سب نالو صحیح اور مسند کتاب ہے تے او صحیح البخاری دی کتاب ہے۔ اپنی بات بھی میں صحیح البخاری، بخاری دی روایت تو شروع کرنا چاہنا۔ آؤ ذرا عربی متن سماعت فرما لو۔ جگاں دے پیر، رب دے حبیب، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے، سیدنا عمر بن خطاب خلیفہ دوم دے بیٹے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، اس روایت دے راوی نے صحیح البخاری دے اندر 735 نمبر، 736 نمبر، 738 نمبر ایتن روایتاں نے، ایتن روایتاں بخاری دے اندر بیان کیتیاں گئیاں نے، اور اینا تینہ دا متن اور الفاظ کینے، اینا تینہ نو ملا کے میں تواڈے سامنے ایک روایت بیان کرنا چاہنا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، رضی اللہ تعالیٰ عنہ آندے نے رأیت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم افتتح التکبیر فی الصلاة فرفع یدیہ ہین یکبر حتی یجعلہما حذو منکبیہ وَإِذَا كَبَّرَ لِلرُّكُوعِ فَعَلَ مِثْلَهُ وَإِذَا قَالَ سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ فَعَلَ مِثْلَهُ وَقَالَ رَبَّنَا وَلَكَ الْحَمْدُ وَلَا
يفعل ذلك حين يسجد ولا حين يرفع رأسه من السجود۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے لے، میں سونے نبی پاک علیہ السلام نو اپنی اینا مبارک اکھاں دے نال ویکھیا۔ نبی پاک علیہ السلام تکبیر تو نماز دی ابتدا کریا کر دے، اللہ اکبر تو نماز دی ابتدا کریا کر دے، تے نبی پاک علیہ السلام جدو نماز شروع کر دے اللہ اکبر کہیں دے، فرمایا فرفع یدیہ حذو منکبیہ، نبی پاک علیہ السلام اپنے دونوں ہاتھ اپنے کندھیاں تک اٹھان دے، دونوں ہاتھ کندھیاں تک اٹھان دے، حذو منکبیہ، نبی پاک اپنے دونوں ہاتھ کندھیاں تک اٹھان دے، حضرات کناں نو نہیں لگان دے، کناں دے اتے نہیں لے کے جان دے، نبی پاک علیہ السلام کندھیاں تک اپنے ہاتھاں نو اٹھان دے، اور نبی پاک علیہ السلام دے صحابی نے یہ بھی مسئلہ حل کر دیتا، نبی پاک علیہ السلام اپنے ہاتھاں دا رخ قبلے دی طرف کر دے، کئی اس طرح ہاتھ اٹھان دے نے، کئی اس طرح ہاتھ اٹھان دے نے، کئی نویں طریقے کڈے نے ہاتھ اٹھان دے، نبی پاک علیہ السلام حذو منکبیہ کندھیاں تک ہاتھ اٹھان دے تے ہاتھاں دا رخ قبلے دی طرف ہوندا۔ حضرات زیوکار اج اپنے آپ نو اہل حدیث کہلان والا، اپنے آپ نو وہابی کہلوان والا، اے اسی جدی پشتی وہابیاں پچھوں ہی وہابی چل دے آ رہے ہیں، تے جدوں رفع الیدین کرن دی واری آندی ہے انج کردا ہے کندھیاں تک بھی ہاتھ نہیں اٹھاندا۔ ایک او گروہ ہے جڑا کناں تک ہاتھ لے جاندا ہے، کناں نو ہاتھ لگاندا ہے تے ہاتھ انج ونگے کر لیندا ہے، لیکن اپنے آپ نو اہل حدیث کہن والا جدوں رفع الیدین کردا ہے تے انج جویں مکھیاں ماردا پیا ہے، انج جویں نبی پاک دی سنت دا مذاق اڑا رہا ہے۔ رفع الیدین اگر کرنا ہی ہے نبی دی سنت تے اگر عمل کرنا ہی ہے تے پورا عمل کرو نا۔ فرمایا حذو منکبیہ اپنے کندھیاں تک سیدھے ہاتھ اٹھان دے اور ہاتھاں دا رخ قبلے دی طرف ہوندا۔ پھر نبی پاک علیہ السلام فرمایا جدو رکوع دے اندر جان لگ دے فعل مثلہ رکوع دے اندر جان لگیاں بھی اپنے ہاتھاں نو اٹھان دے، پھر جدو رکوع تو سر اٹھان دے، نبی پاک علیہ السلام رکوع تو اٹھ کے جدو سمی اللہ لمن حمیدہ کہیں دے ادوں بھی اپنے کندھیاں تک ہاتھ اٹھان دے، ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی پڑھ کے جدو میرے پیغمبر سجدے دے اندر جان لگ دے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نے ادو نبی پاک ہاتھ نہیں اٹھایا کر دے سن، سجدے جان لگیاں بھی ہاتھ نہیں اٹھان دے سن، سجدے اٹھ کے بھی ہاتھ نہیں اٹھان دے سن۔ میرے سونے نبی علیہ السلام دے صحابی عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سارے مسئلے حل کر دیتے نے، اور جڑے کناں تک کناں نو ہاتھ لگا کے ہاتھ باندھے نے انہاں والا مسئلہ بھی حل کر دیتا ہے، جڑے سجدیاں دی اندر جا کے ہاتھ اٹھان دے نے، سجدے اٹھ کے بھی ہاتھ اٹھان دے نے، سجدے جان لگیاں بھی ہاتھ اٹھان دے نے، انہاں دی بھی ممانت آ گئی ہے۔ اس حدیث دے اندر 3 مقام بیان ہوئے نے، جدو نماز شروع کرنی ہے ادو رفع الیدین کرنا ہے، جدو رکوع دے اندر جان لگے ہاں ادو بھی اپنے ہاتھاں نو اٹھانا ہے رفع الیدین کرنا ہے، جدو رکوع تو سر اٹھانا ہے ادو بھی رفع الیدین کرنا ہے۔ صحیح بخاری دی روایت 735 36 تے 38 نمبر روایت ہے، آؤ ذرا اگلی روایت سماعت فرما لو، یہ بھی صحیح البخاری دی روایت ہے، یہ نمبر 737 نمبر روایت ہے۔ جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بیان نبی پاک علیہ السلام دے صحابی مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ دے ایک شاگرد نے، انہاں دا نام کلابہ رحمت اللہ علیہ، اے آندے نے اسی نبی پاک دے صحابی مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ نو دیکھیا، اذا صلی کبر ورفع یدیہ واذا اراد ان یرکع رفع یدیہ واذا
رفع رأسه من الركوع رفع يديه وحدث أن رسول الله صلی اللہ علیہ وسلم صنعها كذا۔ حضرت کلابہ رحمت اللہ علیہ بیان کر دینے مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ نو اسی دیکھیا جدو نماز شروع کر دے، جدو اللہ اکبر کہیں دے اپنے دوواں ہتھاں نو اٹھان دے، جدو رکوع جان لگ دے ادوں بھی اپنے دوواں ہتھاں نو اٹھان دے، جدو رکوع دے وچوں اپنا سر اٹھان دے، جدو رکوع دے وچوں اٹھ دے ادوں بھی اپنے دوواں ہتھاں نو اٹھان دے، اور بیان کر دینے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم صنعها كذا، انجی کر دیا میں سونے نبی نو ویکھیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بھی میں انجی نماز پڑھ دیا ویکھیا، اور جان دیو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کتنی تڑپ سی میری امت نماز دا طریقہ سکھ لوے، میری امت نو نماز پڑھنی آ جائے۔ ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام انج ممبر تے کھڑے نے تے اپنے صحابہ نو نماز دا طریقہ دس رہے نے، 2 رکعتاں پڑھ کے نبی پاک نے دکھائیاں، اور جان دے انہاں نماز فرض کدوں ہوئی ہے؟ اب مختلف روایات مل دیاں نے، کئی آندے نے ہجرت دے پہلے سال، کئی آندے نے ہجرت تو 1 سال پہلے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اودوں عمر 53 سال سی، نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو نماز دا طریقہ سکھلا رہے نے۔ کدی میرے پیغمبر ممبر تو نیچے اتر دینے سجدہ کر کے اپنے صحابہ نو دکھان دینے، کدی میرے پاک پیغمبر ممبر تے واپس آ جان دینے۔ حضرات 50-53 سال دا کوئی بزرگ بار بار ممبر تو اترے، بار بار ممبر تے چڑھے، بار بار اچھی جگہ تے چڑھے تے اترے، انہوں کنی تکلیف ہوئے گی، لیکن آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے دل دے اندر تڑپے یہ میری امت نو نماز دا طریقہ سمجھ دے اندر آ جائے، میری امت میری طرح نماز پڑھنے والی بن جائے۔ حضرات آئیے ذرا توجہ کیجئے، اجے بھی نہیں سمجھے، آؤ ذرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک اور فرمان سنو، یہ بھی صحیح البخاری دی روایت ہے، 739 نمبر روایت ہے۔ حضرت نافع رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اسی سیدنا عبداللہ بن عمر سب کہتے ہو رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھیا، کان اذا دخل فی الصلاۃ کبر ورفع یدیہ واذا رکع رفع یدیہ واذا قال سمع اللہ لمن حمدا رفع یدیہ واذا قام من الرکعتین رفع یدیہ۔ اس بخاری دی روایت دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے دس دیتا ہے کتھے کتھے رفع الیدین کرنا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نو نافع رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھیا، اندن میں حضرت عبداللہ بن عمر نو دیکھیا جدو نماز شروع کی تھی ادوں بھی نہ اپنے ہتھاں نو اٹھایا، جدو رکوع جان لگے ادوں بھی رفع الیدین کیتا، جدو رکوع تو سر اٹھایا ادوں بھی رفع الیدین کیتا، اپنے دونوں ہاتھ اٹھائے۔ فرماندے نے 2 رکعتاں تو بعد جدو تیسری رکعت واسطے کھڑے ہوئے ادوں بھی رفع الیدین کیتا۔ 4 جگہ نے رفع الیدین کرنے والیاں، جدو نماز شروع کرنی ہے، جدو رکوع دے اندر جانا ہے، دوسرا جدو رکوع تو سر اٹھانا ہے، تیسرا تے جدو دوسری رکعت تو تیسری رکعت واسطے کھڑے ہونا ہے ادوں بھی رفع الیدین کرنا۔ 4 جگہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دس دیتی تے اسی انہاں 4 تے عمل کرنے اللہ دے فضل و کرم دے نال۔ اگر اسی اپنے کولوں دیساں کڑیاں ہوندیاں، اگر اسی اپنی من مرضی کردے ہوندے، کدی بھی یہ 4 جگہ تے اسی رفع الیدین نہ کر دے، پھر اسی سجدے جان لگیاں بھی رفع الیدین کر دے، سجدوں سر اٹھان لگیاں بھی رفع الیدین کر دے، سلام پھیرن لگیاں بھی رفع الیدین کر دے۔ وہ یار لڑائی کاندی ہے، جھگڑا کاندہ ہے؟ میں تیرے سامنے پیغمبر دی حدیث بیان کراں، تو میرے سامنے امام دا قول بیان کرے، تو آکھیں فلاں امام رفع الیدین نہیں کردا سی اس واسطے اسی نہیں کردے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں واضح حدیثاں بخاری دیاں 5 حدیثاں دا مجموعہ تواڈے سامنے بیان کر دیتا ہے۔ 4 جگہ ایسیاں نے نبی پاک خود بھی رفع الیدین کریا کر دے اور پیغمبر اپنے صحابہ نو بھی حکم دیا کر دے، صحابہ بھی کریا کر دے سن۔ ہن جڑی روایت پیش کی تھی جاندی ہے، آندھا جی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی آخری زندگی دے اندر رفع الیدین چھڑ دیتا سی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام 11 ہجری دے اندر ربیع الاول دے مہینے دے اندر وفات پائی نبی پاک نے۔
اور حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے 9 ہجری دے اندر بھی پاک پیغمبر کو لائے، 10 ہجری دے اندر بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے۔ جدوں 10 ہجری دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے نا تے او روایت بیان کردے نے ادوں انہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نماز پڑھدیاں ویکھیا، اور صحیح مسلم دے اندر روایت موجود ہے، حدیث دا نمبر 401 کے وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے رأى النبي صلى الله عليه وآله وسلم رفع يديه حين دخل في الصلاة كبر وصف حمام حيال أذنيه ثم التحف بثوبه ثم وضع يده اليمنى على اليسرى فلما أراد أن يركع أخرج يديه من الثوب ثم رفعهما ثم كبر فركع فلما قال سمع الله لمن حمیدہ رفع یدیہ فلما، حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں اپنی اکھاں دینا رأى النبی، میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دیکھیا، نبی پاک نے جدو نماز شروع کی تھی اپنے دونوں ہتھاں نو اٹھایا، اپنے دونوں ہتھاں نو اٹھایا حیال اذنیہ کناں دیاں لوہاں تک۔ تسی آکھو گے مولانا یہ حدیثاں ہی آپس ہی اندر نہیں رلدیاں پئیاں، پہلی حدیث جڑی بیان کی تھی وہ حذوہ من کی بئی ہی کندھیاں تک ہاتھ اٹھان دا ذکر ہے، یہ تے حیال اذنیہ یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کناں دیاں لوہاں تک ہاتھ اٹھائے، مطلب کی ہے حضرات جدوں دو حدیثاں آ جان دوویں صحیح ہون آپس دی اندر تھوڑا جہا اختلاف پیدا ہو جائے اینو تطبیق کیا جاندا ہے، علماء نو تطبیق کہندے نے کہ تسی دوواں حدیثاں تے عمل کر لو۔ او کس طرح؟ جدوں اپنے ہاتھ اٹھاؤ، جدوں اپنے ہتھاں نو ہوا دے اندر لہراؤ، کناں دیاں لوہاں تک اٹھاؤ، ادھے کندھیاں تک آ جان گے، ادھے کناں دیاں لوہاں تک پہنچ جان گے، دوواں حدیثاں تے عمل ہو جائے گا۔ کناں نو ہتھ لگان دی روایت کتے نہیں جو ملنی، کناں دیاں لوہاں تک ہاتھ اٹھانے نے یا کندھیاں تک ہاتھ اٹھانے نے، یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان۔ وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک نے کناں دیاں لوہاں تک ہاتھ اٹھائے، نبی پاک نے چادر لئی سی، پتہ ہے چلیا سردیاں دے دن سی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پھر اپنے ہتھاں نو چادر دے تھلے رکھیا، چھپا لیا، پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا دایاں ہاتھ اپنے بائیں ہاتھ تے رکھے، اور پھر رکوع جان لگیا بھی نبی پاک نے رفع الیدین کیتا، رکوع تو سر اٹھا کے بھی رفع الیدین کیتا۔ حضرات وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ جنہ بارے کیا جاندہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رفع الیدین منسوخ ہو گیا سی، کرنا چھڑ دیتا سی، 10 ہجری دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی وائل بن حجر نے نبی پاک دے کول آئے نے تے مسئلہ بیان کر رہے نے، میں نبی پاک نو اپنی اکھاں دے نال ویکھیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام رفع الیدین کردے سن۔ باقی جنیاں بھی حدیثاں ملدی ہیں ساریاں ضعیف نے، جنہ وچ آیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کدی رفع الیدین کیتا ہی نہیں، کمزور نے، صحیح ایک بھی حدیث نہیں ملتی۔ حضرات آئیے ذرا توجہ کیجئے، صرف الیدین دا مسئلہ جو کہ اللہ دے تعالیٰ دی توفیق خاص دے نال پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان بیان کر کے میں تواڈے سامنے رکھ دیتا ہے، ہن اگے عمل کرنا نہ کرنا تواڈی مرضی، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، نبی پاک نے فرمایا جڑا میری سنت تے عمل کرے گا، یہ دا مطلب ہے جڑا میری سنت نال پیار کردا ہے وہ میرے نال پیار کردا ہے، تے جڑا میرے نال پیار کردا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ انہوں جنت وچ میرا ساتھ عطا کر دے گا۔ سنت دا ثمر تینوں روز جزا ملے گا، سنت دا ثمر تینوں روز جزا ملے گا، آقا دی پیروی کر، مدنی دی پیروی کر، تینوں راضی خدا ملے گا، سنت دا ثمر تینوں روز جزا ملے گا۔ سنت تے عمل کرو گے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا جنت بھی ملے گی، جنت وچ پاک پیغمبر دا ساتھ بھی ملے گا۔ تے جڑا نبی دی سنت تو روح گردانی کرے، جڑا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنتاں دا مذاق اڑائے،
فرمایا والا تبتلوا اعمالکم، اللہ دے عملی ضائع کر دیں گے، دنیا دے اندر بھی ذلیل، آخرت دے اندر بھی ذلیل۔ حضرات ذی وقار آئیے ذرا توجہ کیجیے۔ ہن اگلا مسئلہ نماز دا طریقہ سکھ رہے ہیں اسی، سینے تے ہاتھ بنن دا، کہ ہاتھ کتھے بننے چاہیے، وہ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حل کر دیتا۔ مسند احمد دے اندر روایت موجود ہے، سیدنا غلب طائی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کر دینے آندے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دیکھیا، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو نماز شروع کر دے سن پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے سینے تے ہاتھ بندے سن، اپنے سینہ مبارک تے علی صدری دے الفاظ موجود نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے سینے تے ہاتھ بنیا کر دے سن۔ اجے بھی سمجھ نہیں آئی، آؤ ذرا اگلی روایت سنو، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بھی شخص نماز شروع کرے، جیڑا بھی شخص نماز پڑھے، اپنا دایاں ہاتھ اپنے بائیں بازو تے رکھے، اپنا دایاں ہاتھ اپنی بائیں بازو تے رکھے، کھبی بازو تے رکھے۔ ہن دسو کوئی اتھے ہاتھ بن کے اتھے ہاتھ رکھ سکتا ہے؟ کڈا تنگ ہو رہا بندہ، جدوں اتھے ہاتھ ہوئے گا ادوں آپ آٹومیٹکلی جڑے ہاتھ نے سینے تے آ جان، جدوں بازو تے ہاتھ ہوئے گا پھر آٹومیٹکلی ہاتھ سینے تے آ جان گے۔ صحیح البخاری تواڈے سامنے بیان کر اور اتوں یہ پتہ چلتا ہے اعلیٰ صدری ہی دے الفاظ بھی موجود نے، پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مسئلہ پریکٹیکل کر کے بھی سمجھا دیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تو 3 طرح ہاتھ بننا ثابت، تسی بھی سیکھو۔ سب تو پہلے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بھی اس طرح ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے نماز پڑھنا بھی ثابت ہے۔ کئی انج کر لیندے نے، کئی انج کر لیندے نے، ہاتھ بالکل سیدھے رکھنے نے۔ اس تو بعد اپنی کلائی تو جتھوں ہاتھ ختم ہو رہا ہے، گٹ شروع ہو رہا ہے، اتھوں دوسرا ہاتھ رکھ کے انج، اے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ثابت ہے۔ تے تیسرا طریقہ جڑا میں پہلے بیان کیتا ہے بازو تے ہاتھ رکھنا، اے 3 طریقے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ثابت ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے سینے تے ہاتھ بنیا کر دے سن۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں اپنے سجے ہاتھ دے اتے کھبا ہاتھ رکھیا سی، نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے کولوں گزرے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے میرے ہاتھ ٹھیک کر دیتے۔ تسی بھی کسی نو ویکھو نا، کسی دی نماز سنت دے مطابق نہیں، کوئی سونے نبی دی سنت دے مطابق نماز نہیں پڑھیا، یہ بھی اللہ پاک دے پیغمبر نے مسئلہ حل کر دیتا ہے، تسی انہوں سنت دسو نبی پاک دی کی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام انج نماز پڑھیا کرتے سن، اور دسنا تے تہاڈا کے جبر تے تسی کر نہیں سکتے، ڈنڈے دے دور تے سنت تے عمل نہیں کروا سکتے، دسنا تہاڈا کے دا تانوں ثواب ملے گا۔ آئیے ذرا توجہ کیجئے، حضرات رفع الدین دا مسئلہ بھی حل ہو گیا، سینے تے ہاتھ بنن دا مسئلہ بھی حل ہو گیا۔ اگلا مسئلہ امام دے پیچھے فاتحہ پڑھنی ہے کہ نہیں؟ جہری نمازاں دے اندر جدو امام قرات کردا ہے، الحمد شریف پڑھدا ہے، اگے نال سورت ملا کے پڑھدا ہے، اگر اسی نماز دے با جماعت نماز ادا کران گے، فجر مغرب عشاء کہ انہاں نمازاں دے اندر سورت فاتحہ پڑھان گے یا صرف امام دی قرات سنان گے؟ اس حوالے دے نال امام بخاری رحمت اللہ علیہ، میں تہاڈی عظمت تو صدقے جاواں، میں تہاڈی شان تو صدقے جاواں، امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح البخاری دے اندر ایک مستقل باب ہی مقرر کر دیتا ہے، باب وجوب قراءت الفاتحہ فی کل رکعت۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے باب بنے ہیں، آندے نے ہر مسلمان تے فرض ہے کہ ہر رکعت دے اندر سورت فاتحہ پڑھے، ہر رکعت دے اندر سورت فاتحہ پڑھنا واجب ہے، جیڑا کسی بھی رکعت دے اندر سورت فاتحہ نہیں پڑھدا او دی نماز ہی مکمل نہیں۔ حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا صلاۃ لا صلاۃ، اس بندے دی نماز ہی نہیں لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، جن نے اپنی نماز دے اندر سورت فاتحہ نہ پڑھی۔ جس بندے نے سورت فاتحہ نہ پڑھی فرمایا دی نماز ہی۔
اور جڑے آندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے منع کر دیتا سی، صحابہ نبی پاک دے پیچھے پیچھے پڑھتے سن، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نماز تو بعد منع کر دیتا سی میرے پیچھے نہ پڑھیا کرو۔ آؤ ذرا توجہ کرو، ابو داؤد کے اندر روایت موجود ہے، حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فجر دی نماز پڑھا رہے سن، نبی پاک قرات کر رہے سن، صحابہ نبی پاک دے نال نال پڑھ رہے سن۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نماز مکمل کی تھی، سلام پھیریا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھا میرے صحابہ، جی محبوب پیغمبر جی، فرمایا کیا تسی میرے نال نال پڑھ دے ہو؟ کیا قرات تسی میرے نال نال کر دے ہو؟ صحابہ رضوان اللہ علیہم مجمعین نے فرمایا، عرض کیتی جی محبوب پیغمبر جی اسی تواڈے نال نال پڑھنے ہیں۔ فرمایا امام دے نال نال نہ پڑھو، میرے نال نال نہ پڑھیا کرو، بلکہ میری قرات سنیا کرو، صرف اور صرف سورۃ فاتحہ پڑھیا کرو، سورۃ فاتحہ تو علاوہ قرات نہ کریا کرو فجر مغرب عشاء دے اندر۔ کوئی بھی بندہ نماز دے اندر آندا امام دے نال رلدا ہے، جماعت دے اندر امام سورۃ فاتحہ پڑھے تو امام دے پیچھے پیچھے سورۃ فاتحہ پڑھو، امام پڑھدا ہے الحمدللہ رب العالمین، پھر تسی پڑھو الحمدللہ رب العالمین، اسی طرح والضالین تک۔ اگر امام نے سورۃ فاتحہ مکمل کر دیتی ہے اور امام نے اگلی سورت شروع کر دیتی ہے، سورۃ اخلاص ہے یا کوئی بھی سورت ہے، پھر تانوں چاہیے جدو نماز دے نال رلو، نماز دے نال ملو، نبی پاک نے فرمایا پھر اپنے دل دے اندر سورۃ فاتحہ پڑھیا کرو۔ سورۃ فاتحہ لازم ہے، فرض ہے، واجب ہے، سورۃ فاتحہ تو بغیر نماز مکمل نہیں۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، صحیح مسلم دے اندر روایت موجود ہے، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جس شخص نے نماز پڑھی اور نماز دے اندر سورۃ فاتحہ نہ پڑھی، جس شخص نے نماز پڑھی یہ دے اندر فجر بھی ہے، ظہر بھی ہے، عصر مغرب عشاء، یہ دے اندر تہجد دی نماز بھی شامل ہے، یہ دے اندر نماز کسوف، نماز خسوف، نماز جنازہ، ساریاں نمازیں دے اندر شامل نے۔ فرمایا جس بندے نے نماز دے اندر سورۃ فاتحہ نہ پڑھی وہ دی نماز ناقص ہے، وہ دی نماز ناقص ہے، دو مرتبہ فرمایا وہ دی نماز ناقص ہے، وہ دی نماز ناقص ہے، وہ دی نماز پوری نہیں ہوئی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے جدو بیان کیتا، آپ دے شاگرد موجود نے، شاگرد پوچھ دے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جی استاد جی تے دسونا کیا اسی امام دے نال نال پڑھیے، کیا اسی امام دے نال نال سورۃ فاتحہ پڑھیے؟ فرمایا ہاں تسی امام دے نال نال پڑھو لیکن اپنے دل دے اندر پڑھو۔ سورۃ فاتحہ لازم ہے، فرض واجب ہے، گزارا کوئی نہیں۔ جڑا بندہ سورۃ فاتحہ نہیں پڑھتا 60 سال 70 سال ہو گئے نے، انہوں اپنی نمازاں دی فکر کرنی چاہیے۔ کل قیامت والے دن اے نہ ہوئے اللہ تیریاں نمازاں پڑھ کے تیرے منہ تے مار دے۔ تو میرے پیغمبر دی حدیث نہیں سنی سی لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، تو سونے پیغمبر دا فرمان نہیں سنیا سی پھر بھی فاتحہ تو بغیر نمازاں پڑھدا رہے۔ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، صحیح البخاری، اس حدیث میں اپنے سینے دے اندر محفوظ کر لو۔ فرمایا اس بندے دی نماز نہیں جن نے نماز کے اندر سورۃ فاتحہ نہ پڑھی۔ اور ایک روایت دے اندر آندا جس طرح امام بخاری نے ایک مستقل باب بنے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے جیتی کسے رکعت دے وچ سورۃ فاتحہ رہ گئی، 4 رکعتاں پڑھیاں نے، 3 رکعتاں میں سورۃ فاتحہ پڑھی ہے، ایک وچ نہیں پڑھی، فرمایا وہ دی رکعت ہی قبول نہیں ہوئی۔ 3 رکعتاں اللہ دے ہاں قابل قبول نے، 4تھی رکعت قابل قبول نہیں، کیوں؟ کیونکہ ان دے اندر سورۃ فاتحہ نہیں پڑھی گئی۔ امام دے پیچھے کھلوو، امام دے اگے کھلوو، یا علیحدہ نماز پڑھو، سورۃ فاتحہ پڑھنی ہی پڑھنی ہے، سورۃ فاتحہ تو بغیر گزارا کوئی نہیں۔ حضرات ذی وقار آئیے ذرا توجہ کیجئے، ساڑیاں غلطیاں نے، ساڑیاں کوتاہیاں نے، کوئی اختلاف والی گل نہیں، کوئی لڑائی جھگڑے والی گل نہیں، گل وہی ہے جڑی نبی پاک نے بیان کی تھی، میں تواڈے سامنے بیان کر رہا ہوں۔ میں کسے اور شہر کسے ملک چوں یہ گلاں نہیں لے کے آیا، یہ 1400 سال پہلے دیاں گلاں جڑیاں میں تواڈے سامنے بیان کر رہا ہوں۔ ہن سورۃ فاتحہ تو بعد غیر المغضوب علیہم ولا الضالین تو بعد آمین کہنا ہے کہ نہیں؟ آمین بالجہر، آندے نے جی آمین آہستہ آواز سے نال کہنا ہے، کہیں آندے نے آمین کہنا ہی نہیں،
آؤ ذرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث کی سانو دس رہی ہے۔ حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے، ترمذی دے اندر روایت موجود ہے، بیان کرتے ہیں میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دیکھیا جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام پڑھیا کرتے سن غیر المغضوب علیہم ولا الضالین، جدو نبی پاک ولا الضالین کیا کرتے سن آقا بلند آواز نال آمین کیا کرتے سن۔ یہ تو بھی پتہ چلیا امام نو بھی چاہیے ولا الضالین کہن تو بعد آمین کبھی، اذا امن الامام فامنوا، جدو امام آمین کہے تسی بھی ادو آمین کہو۔ امام نو بھی چاہیے بلند آواز نال آمین کہے، امام ولا الضالین کہہ کے چپ کر جاندا ہے، مقتدی آمین کہندے نے۔ وائل بن حجر بیان کرتے ہیں، ترمذی کے اندر روایت موجود ہے، آندے میں نبی پاک نے دیکھے آپ نے جدو ولا الضالین کیا پھر نبی پاک نے آمین بھی کیا۔ اور بہت بڑے تابعی سیدنا اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں رحمت اللہ علیہ، تابعی نے تابعی آندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نال نماز پڑھی، اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے آمین اتنی اچھی کیا کہ پوری مسجد گونج اٹھی، پوری مسجد دے وچوں آواز آئی کہ کسی نے آمین کیا ہے، پتہ چلیا کسی نے آمین کیا۔ اور عطا بن ربا رحمت اللہ علیہ بہت بڑے تابعی نے بیان کر دینے میں اپنی اینا اکھاں دے نال بیت اللہ دے سین دے اندر 200 صحابہ کرام نو اچھی آواز نال آمین کہندے ویکھے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام بھی آمین اچھی آواز نال گیا کرتے سن، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی آمین اچھی آواز نال کیا کرتے سن۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو امام ولا الضالین کہندا ہے نماز دے اندر فرشتے بھی کھڑے ہوندے نے، فرشتے بھی آمین کہندے نے، تے جدی آمین تسی بھی آمین کیا کرو۔ فرمایا جدی آمین فرشتیاں دی آمین دے نال مل گئی اللہ دے پچھلے سارے گناہاں نو معاف کر دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کسے بھی سنت تے عمل کرو اللہ جاندا جے بڑا فائدہ ہے۔ اور آمین جیسی سنت نو اسی چھڑ دیتا ہے، ویسے جنہ مرضی اسی رولا پا لینا لیکن آمین کہن لگے سڑی آواز ہی نہیں نکلتی۔ فرمایا جڑا بندہ آمین کہندا ہے او دی آمین فرشتیاں دی آمین دے نال مل گئی اللہ گناہ معاف کر دیں گے۔ اس تو بڑا فضیلت والا عمل کہ صرف آمین کہن دی وجہ تو اللہ تیرے میرے گناہ معاف کر دے۔ حضرات عزیز وقار آئیے ذرا توجہ کیجئے، یہ بڑے اہم مسئلے سن جڑے میں تواڈے سامنے بیان کر دیتے نے۔ رفع الیدین دا مسئلہ، ہاتھ اٹھان دا مسئلہ، ہاتھ سینے تے بنن دا مسئلہ، سورۃ فاتحہ امام دے پیچھے پڑھنی ہے کہ نہیں، اور آمین بالجہر اچھی آواز نال آمین کہنے کے۔ ہن اگے قیام کرن تو بعد سورۃ فاتحہ بھی پڑھ لئیے، اگلی تلاوت بھی کر لئیے، ہن رکوع دے اندر جانا ہے۔ صحیح مسلم دے اندر روایت موجود ہے، سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تواڈی تے میری امی جان سیدہ بیان کر دیاں نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دیکھیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو رکوع دے اندر جایا کرتے سن، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو رکوع دے اندر جایا کرتے سن ہاتھ اٹھا کے رفع الیدین کر کے نبی پاک رکوع دے اندر جایا کرتے سن۔ آپ دی کمر مبارک بالکل سیدھی ہوندی سی، آپ دا سر مبارک نہ زیادہ اچا ہوندا سی نہ زیادہ نیواں ہوندا سی، بالکل سیدھی کمر ہوندی سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی۔ صحابہ بیان کر دے رہے اگر نبی پاک دی کمر اتنی سیدھی ہوندی سی، اگر نبی پاک دی کمر مبارک تے پانی بھی رکھ دیتا جاندا تے پانی نیچے نہیں گر سکدا سی۔ اور ایتھے ایک اور مسئلہ حل کر دئیے کہ نماز دے اندر نماز شروع کر لئی ہن ویکھنا کیڑے پاسے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ثابت ہے، نبی پاک نے فرمایا جب نماز شروع کرو پھر سجدے دی حالت دے اندر جتھے انسان سجدہ کردا ہے اپنی نگاہ سجدے والی جگہ تے رکھنی، وہ بھاویں رکوع دے اندر ہوئے بھاویں سجدے دے اندر ہوئے۔ لیکن جدو تشہد دے اندر بیٹھنا ہے، جدو تشہد دے اندر بیٹھنا ہے پھر اپنی نگاہ نبی پاک انگلی دی طرف رکھیا کرتے سن۔ انشاءاللہ اگے مسئلہ آ رہا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو رکوع دے اندر جایا کرتے سن
فرمایا پاک پیغمبر دی کمر بالکل سیدھی ہوندی سی اور کمر دے بالکل برابر ہی سر ہوندا سی، نہ پیغمبر دا سر اونچا ہوندا سی نہ نیواں ہوندا سی۔ اور اگلی روایت سنو ذرا، حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے، ابو داؤد دی اندر روایت موجود ہے، آندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو رکوع کردے دیکھیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو رکوع دے اندر گئے، پاک پیغمبر نے اپنے دونوں ہتھاں دے نال دونوں ہتھاں دیاں انگلیاں نو کشادہ کیتا، کھولیا، انج بند نہیں رکھیا بلکہ کھولیا، تے اپنے گھٹنیاں نو مضبوطی دے نال اچھی طرح پکڑیا اور اپنے گھٹنیاں تے وزن ڈالیا، اپنے گھٹنیاں نو اچھی طرح پکڑیا انگلیاں کشادہ کر کے، اور اچھی طرح اپنے گھٹنیاں تے وزن ڈالیا، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنیاں کونیاں نو اپنے پہلو تو دور رکھیا، یعنی اپنیاں بغلاں تو دور رکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام۔ کئی سجدہ کردے نے بس انج ہاتھ ہی رکھدے نے، فرمایا جدو تسی اپنے گھٹنیاں تے وزن پاؤ گے، انگلیاں کشادہ کر کے جدو اپنے گھٹنیاں تے وزن پا کے سجدے والی جگہ تے دیکھو گے، انشاءاللہ آٹومیٹکلی تہاڈا رکوع ٹھیک ہو جائے گا۔ ایک تے بندے دی مجبوری ہے، اودی کمر دا مسئلہ، رکوع صحیح نہیں کر سکدا، کئیاں دی کمر صحیح ہے پھر بھی رکوع صحیح نہیں کردا، اصلاح کرو اپنی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اس طرح رکوع کریا کرتے سن۔ رکوع تو بعد ہن کوما کنوں کیا جاندا ہے، کئیاں نوں یہ ہی نہیں پتا، رکوع تو جدو کھڑے ہونے ہیں سمی اللہ لمن حمیدہ کہنے ہیں، اینوں کوما کیا جاندا ہے کہ تھوڑی دیر کھڑے ہونا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام رکوع تو جدو قومے واسطے کھڑے ہوندے سمی اللہ لمن حمیدہ کہندے، اتنی دیر نبی پاک پیغمبر ہاتھ چھوڑ کے اتنی دیر نبی پاک کھڑے ہوندے کہ ساریاں ہڈیاں اپنی جگہ تے آ جاندیاں۔ کئی رکوع تو اٹھدیاں نال سمی اللہ لمن حمیدہ کہہ کے سیدھا سجدے دے اندر، انتظار نہیں کردے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا رکوع تو اٹھ کے انتظار نہیں کردا تے جڑا سجدے تو اٹھ کے انتظار نہیں کردا حتیٰ کہ اطمینان پا لوے اودیاں ساریاں ہڈیاں دی جگہ تے آ جان، فرمایا مینوں شک ہے کتے اللہ دی نماز قبول نہیں کردا، اللہ دی نماز رد نہ کر دین کتے۔ اس واسطے جب رکوع تو کھڑے ہونا ہے پھر تسلی دے نال سمی اللہ لمن حمیدہ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی کہہ کے سجدے دے اندر جانا۔ آؤ ذرا ابو داؤد دے اندر روایت موجود ہے، اور سجدے دے اندر کس طرح جانا ہے۔ ابو داؤد دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تواڈے وچوں کوئی بھی شخص جدوں سجدے دے اندر جان لگے، سجدے دے اندر جان دا ارادہ کرے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اونٹ دی طرح بیٹھن دی کوشش نہ کرے، اونٹ دی طرح بیٹھن دی کوشش نہ کرے، جس طرح اونٹ پہلے اپنے گوڈیاں نو تھلے لاندا ہے پھر اپنے ہتھاں نو تھلے لاندا ہے، فرمایا تسی اس طرح سجدے نہ جایا کرو، پہلے اپنے ہتھاں نو زمین تے لگاؤ پھر اپنے گھٹنیاں نو زمین تے لگاؤ۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، آقا فرماندے نے میرے حکم دتا گیا میں 7 ہڈیاں تے سجدہ کراں، 7 ہڈیاں تے سجدہ کراں۔ پوچھا گیا محبوبہ کیڑیاں کیڑیاں؟ فرمایا نبی پاک نے اپنے نک اور اپنے متھے پیشانی وال اشارہ کیتا، اپنے ماتھے اور نک وال اشارہ کیتا، ایک ہڈی یہ ہوگی، ماتھا اور نک دونوں چیزاں زمین تے لگانی۔ اس کے بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے دونوں ہتھاں وال اشارہ کیتا، دونوں ہاتھ زمین تے لگانے نے۔ اس کے بعد نبی پاک نے دونوں گھٹنیاں وال اشارہ کیتا، دونوں گھٹنے بھی زمین تے لگانے نے۔ اس تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پیراں دے پنجیاں وال اشارہ کیتا کہ پیراں دے پنجے اس طرح رکھنے نے کہ انگلاں دا رخ کعبے دی طرف ہو جائے، پیراں دے نال پیر ملا لینے نے، ہڈیاں دے نال ہڈیاں ملا لینی ہیں، اور جو انگلیاں دا رخ ہے کعبے دی طرف ہو جائے، اس طرح انگلیاں نو دبا کے رکھنا۔ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس طرح سجدہ کریا کرتے تھے۔ اور اج کئی میرے بھائی یہ کہندے نے کہ مرد اور عورت دی نماز دے درمیان فرق ہے، مرد نو چاہیے اپنے ہاتھ زیر ناف بننے اور عورت نو چاہیے اپنے ہاتھ سینے تے بننے، اور عورت نو چاہیے ذرا سکڑ کے سجدہ کرے، اپنی جڑیاں اڈیاں نے جڑے بازو نے اپنی راناں تے لگائے۔ حضرات کوئی بھی دنیا جہان دی کسے کتاب دے اندر مستند کوئی بھی روایت موجود نہیں جس دے اندر نبی پاک نے مرد اور عورت دی نماز دے درمیان فرق بیان کیتا ہو۔ فرق صرف اتنا ہے کہ مرد اپنی شلوار ٹخنیاں تو اوپر رکھے گا، عورت اپنا تہبند ٹخنیاں تو نیچے رکھے گی، اپنے ٹخنیاں نو چھپائے گی۔ عورت اپنا سر ڈھانپے گی،
لیکن مرد تے فرض نہیں اپنا سر ڈھانپے یا نہ ڈھانپے، لیکن سر تے کوئی چیز رکھنا سنت ہے نبی پاک دی، ٹوپی رکھ لے، رومال رکھ لے، اے فرق ہے مرد اور عورت دی نماز دے اندر۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام سجدے دے اندر جا کے آپ علیہ الصلوۃ والسلام دے پہلو اور بازو دے درمیان اتنا فاصلہ ہوندا، صحابہ بیان کردے نے اگر بکری دا بچہ گزرنا چاہتا تے اس جگہ دے وچوں گزر جاندا۔ اور پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو سجدے دے اندر جاندے آپ دی بغلاں دی سفیدی نظر آ رہی ہوندی سی، یعنی اس طرح اپنے ہاتھ کشادہ کر دے، کھول کے رکھ دے، رکوع دے اندر اپنے ہتھاں انگلیاں نو کھول کے رکھنا ہے، لیکن سجدے دے اندر اپنی انگلیاں نو بند رکھنا ہے۔ اے سجدے دا طریقہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسیا۔ حضرات دی وقار آئیے ذرا آخری مسئلہ، جلسہ استراحت پہلی رکعت پڑھیے، دوسرے سجدے تو بعد جدو کھڑا ہونا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دوسرے سجدے تو بعد جدو سجدے تو سر اٹھاندے نبی پاک تھوڑی دیر بیٹھیا کرتے سن، اینو جلسہ استراحت کیا جاتا ہے۔ سجدے تو فوراً نہیں کھڑے ہو جاندے سن، تھوڑی دیر بیٹھیا کرتے سن، پھر نبی پاک کھڑے ہویا کرتے سن۔ اور حضرات اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ ہے، کسے مفتی، کسے امام، کسے خطیب دا کول نہیں دا۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک روایت میں پڑھے آساں، صحابہ بیان کردے سن نماز دے 4 رکن ایسے سن جنہ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام اکو جنہ وقفہ رکھیا کردے سن۔ رکوع دے اندر رکوع تو کھڑے ہو کے، سجدے دے اندر اور جلسہ استراحت جڑا میں بیان کر رہے ہیں، فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں 4 رکناں دے اندر وقفہ اکو جنہ رکھیا کردے سن۔ اور کدی کدی جلسہ استراحت تے جدو نبی پاک بیٹھیا کردے سن، انج لگدا سی نبی پاک بھول گئے نے تے اسی تے سجدہ کر کے اسی ویلے ہی کھڑے ہو جاندے، نہیں، تھوڑی دیر بیٹھنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت ہے، بیٹھن تو بعد پھر کھڑے ہونا ہے۔ آخری تشہد اور بیٹھنا کس طرح ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی دس دیتا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنے دائیں پاؤں نو کھڑا کر لینا اور اپنے بائیں پاؤں تے بیٹھنا ہے۔ جلسہ استراحت تے جدو بیٹھنا ہے، اگر 4 رکعتاں والی نماز پڑھ رہے ہو، دوسری رکعت دے اندر جدو تشہد دے اندر بیٹھنا ہے، فرمایا اپنے دائیں پاؤں نو نبی پاک کھڑا کریا کردے سن اور بائیں پاؤں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام بیٹھیا کردے سن۔ اور آخری رکعت دے اندر جدو آخری تشہد کرنا ہے، چوتھی رکعت ہے، آخری رکعت ہے، اور دوسرے سجدے تو بعد جدو بیٹھنا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی دائنی پنڈلی دے تھلوں اپنا بایاں پاؤں باہر کڈیا کرتے سن۔ اگر کسی نو سمجھ نہ آئے، جمعے تو بعد آ کے پوچھ سکتے ہیں، انشاءاللہ پریکٹیکل بھی کر کے دکھا دیں گے۔ اگر کسی نو کسی مسئلے دے اندر کوئی اختلاف پیدا ہو جائے، سمجھ نہ آئے تو نماز تو بعد انشاءاللہ الرحمن سارے مسئلے حل کر دیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی بائیں ٹانگ نبی پاک علیہ الصلوۃ والسلام دائیں پنڈلی دے تھلوں کڈیا کرتے سن، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے کولے تے یعنی سارا وزن اپنی بائیں سائڈ تے ڈال کے بیٹھیا کرتے سن۔ آخری تشہد دے اندر انج بیٹھنا ہے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بیان کر دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام آخری تشہد دے اندر اور دوسری اگر 4 رکعتاں نے دوسری رکعت دے تشہد دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی دونوں انگلیاں بند کر لیندے، دونوں انگلیاں بند کر لیندے، درمیان والی انگلی اور اس انگوٹھے دے نال ایک حلقہ بناندے، اس طرح نبی پاک ایک حلقہ بنایا کر دے اور تشہد دی انگلی نو کھڑا کر لیندے، شہادت دی انگلی نو کھڑا کر لیندے جدو تشہد تے بیٹھ دے، اور اے اشہد ان لا الہ الا اللہ آئے تے کھڑی نہیں کرنی، بلکہ دوسرے سجدے تو کھڑا ہو کے جدو بیٹھنا اسے وقت یہ حلقہ بنا لینا، 2 انگلیاں بند کر لینی ہے، درمیان والی انگلی اور اس انگوٹھے دے نال حلقہ بنا لینا، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام اس انگلی نو ہلکا ہلکا ہلایا کرتے سن۔ کئی اس طرح کر دینے، انج ہاتھ رکھے ہے، اشہد ان لا الہ الا اللہ آیا، انج کر دیتا، بس گواہی دے دی۔ اس طرح نہیں کرنا، بلکہ آخری تشہد دے اندر دوسرے تشہد دے اندر جب تک نبی پاک تشہد دے اندر بیٹھ دے تب تک یہ حلقہ بنا کے رکھ دے اور اپنی انگلی نو ہلایا کر دے سن۔ اور ساڑھے استاد مولانا اجمل پٹی صاحب حافظہ اللہ تعالی فرمایا کرتے سن، یہ دے اندر بھی ایک حکمت ہے، انگلی نو کیوں ہلایا جاندہ ہے؟ فرمایا کرتے سن جدو انسان پیدا ہوندا ہے
جدو انسان پیدا ہوتا ہے اس ویلے انسان روندا کیوں ہے؟ یہ کوئی وجہ بیان کر سکتا ہے؟ نہیں استاد جی تسی دسو۔ فرمایا جدو انسان پیدا ہوتا ہے شیطان انہوں مکی مارتا ہے، شیطان انہوں مکہ مارتا ہے، جس وجہ تو ہی بچہ رونا شروع کر دیتا ہے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر تسی یہ بدلہ لینا چاہتے ہو تو تشہد دے اندر زیادہ تو زیادہ اپنی انگلی لایا کرو، جڑا ایک مرتبہ انگلی ہلاندا ہے سمجھو نے ایک مرتبہ شیطان نو مکہ مارے، انہیں شیطان نو تکلیف دیتی ہے، اپنے بچپن دا بدلہ لے رہے ہیں۔ حضرات پھر اسی طرح تشہد دے اندر بیٹھ کے دعاواں پڑھ کے اسی طرح سلام پھیر دینا، پہلے سجی سائڈ تے پھر کھبی سائڈ تے تہاڈی نماز مکمل ہو گئی۔ اے او نماز میں تواڈے سامنے بیان کیتی ہے جڑی نبی پاک علیہ الصلوۃ والسلام پڑھیا کرتے سن، او نبی پاک دا طریقہ جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خود بھی اس طرح نماز پڑھی، اپنے صحابہ نو یہ طریقہ سکھایا، صحابہ نے تابعین نو، تابعین نے تبع تابعین نو، تبع تابعین نے محدثین نو، وہی طریقہ اج تک چلتا آ رہا، کوئی مننے یا نہ مننے، کوئی عمل کرے یا نہ کرے۔ حدیثاں جڑیاں حدیثاں دا ذخیرہ تواڈے سامنے میں بیان کیتا ہے، انہیاں حدیثاں کٹھیاں کر کے لے کے آیا، ساریاں صحیح حدیثاں نے، ایک حدیث دے اندر بھی ضعف نہیں، ساریاں صحیح حدیثاں نے۔ اور یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نماز دا طریقہ ہے، اسی طرح پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز ادا کریا کرتے سن۔ حضرات آئیے توجہ کیجئے، اپنی نمازاں تے غور کیجئے، میں بھی اپنے گریبان دے اندر دیکھاں، تسی بھی اپنے گریبان دے اندر دیکھو، کیا 60 70 سال 30 سال سانو نمازاں پڑھدیاں ہو گئے نے، کیا ساری نماز پیغمبر دے طریقے دے مطابق ہے بھی کہ نہیں؟ کیا اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث تو روح گردانی تے نہیں کر لئی؟ حضرات یہ طریقہ انہاں واسطے ہے جنہ نماز پڑھنی ہے، جنہ نماز نہیں پڑھنی انہاں طریقہ سیکھ کے کی کرنا ہے۔ حضرات نماز دا طریقہ تواڈے سامنے بیان کر دیتا ہے، صف بندی دا طریقہ پچھلے جمعے بیان کر دیتا سی۔ حضرات اللہ دے کولو دعا فرماؤ، میں گناہگار نے جو کچھ بیان کیتا ہے اگر ان دے اندر کوئی کمی کوتاہی ہو گئی ہے اللہ معاف فرما کے اصلاح کرن دی توفیق عطا فرمائے، اور اگر صحیح ہے اللہ میرے سمیت سارے انو ان دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور آخر تے پھر ایک کہاں نمازی بن جاؤ، نماز پڑھنے والے بن جاؤ، نمازاں نہ چھڑیا کرو کہ اللہ اللہ کار چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کار چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، وہ چڑیاں کبوتر نالے ککڑ بول دے، غفلت والی تیری کنڈ کھول دے، غفلت والی تیری کنڈ کھول دے، وہ کھیس تے لے کے تم نہ چھپا، اللہ اللہ کار چل مسجد آ، اللہ اللہ کار چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، وہ تیرے لئی اللہ سونے جنت بنائی، تیرے لئی اللہ سونے جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پر سونی سونی حوراں تیری تک دیاں راہ، اللہ اللہ کار چل مسجد آ، اللہ اللہ کار چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ دے کولو دعا ہے اللہ سانو 5 وقت دا پکا تے سچا نمازی بنائے، اللہ سانو با جماعت نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔ انشاءاللہ اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر جمعے دے فضائل، جمعے دے اندر جمعے